السلام علیکم بھئی، ساڈی ایہہ تمام ویڈیو ویکھن والیاں بھراواں نوں۔ تے ساڈے چاچے ہوری بزرگ بیٹھے نیں تے ایہناں نے فرمائش کیتی سی کہ سانوں جی بابے عنایت علی جٹ عرف قصور مند دا کوئی تھوڑا جیہا کلام سناؤ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ تے اوہ اپنے بزرگ راضی کرن لگے آں تے تسیں وی سنیا جے تے ایہہ وی سندے نیں۔ تے بابے ہوراں لکھیا، اوہ آہندے نیں کہ اک دن شہر خموشاں دے وچوں تے میں پیا ساں نال اتفاق دے لنگھ۔ اک قبر دے وچوں آواز آئی، جنیا ایڈے نہ شان وکھا کے لنگھ۔ او جے توں ہیں ایمان قرآن والا، میری قبر تے ہتھ اٹھا کے لنگھ۔ نہیں میں آکھیا پھل چڑھا جاویں، نہیں آکھیا شمع جگا کے لنگھ۔ تے متے معافیاں ملن قصور مندا، او کلمہ نبی دا مینوں سنا کے لنگھ۔ تے بابے ہوری آہندے نیں، سنی ایہہ آواز حیران ہویا، اوہناں پیراں اتے ہی کھڑا رہ گیا میں۔ تے کی ایہہ سر اسرار، کی بات مخفی، وچ سوچاں دلیلاں دے پے گیا میں۔ تے قلعہ خودی تھی بڑا بلند میرا، تے کندھ ریت دی وانگ فیر ڈھے گیا میں۔ او اگانہہ ٹرن نہیں ہویا قصور مندا، ڈھو لا کے قبر نال بہہ گیا میں۔ تے اگے اوہناں لکھیا کہ جیہڑی قبر نال لا کے ڈھو بیٹھا اپنی جان حیران غلطان کر کر، اوسے قبر چوں ہی فیر آواز آئی، لگا سنن میں غور دھیان کر کر۔ او بہن والیا بھار نہ پا اتے، او مارو مویاں نوں نہ ظلم طوفان کر کر، تے عذاب قبر نوں دینا اے منع کیتا، وچ حدیث دے نبی بیان کر کر۔ او من رب دا حکم تے نبی نوں جان نیڑے، نہیں تے ساڑو گا دوزخیں افغان کر کر۔ تے حکم رب دا جنہاں نے منیا نہیں، گئے اپنے حکم روان کر کر۔ تے وانگ ابلیس دے لعنتاں لکھ اوہناں، ردے دواریوں رب شیطان کر کر۔ تے حکم جو رب رسول دا اے، گلاں دسدا پیا قرآن کر کر۔ او تیری ہک اتے سپ لیٹیا کی، پھریں طبیعتاں ایڈ مستان کر کر۔ تے اک دن توں وی آ جانا کول ساڈے، حساب تمے دے کل میزان کر کر۔ فرعون شداد جیہے نہ رہے ایتھے، او دعوے خدا دے وچ جہان کر کر۔ تے اگے موت دے کنڈ لوائی جاندے، او ڈنڈ بیٹھکاں زور بھلوان کر کر۔ ایس رن نوں کسے نہیں فتح کیتا، گئے ہمتاں کئی جوان کر کر۔ تے رہنا اوہناں دا نام نشان زندہ۔ ماشاءاللہ۔ رہنا اوہناں دا نام نشان زندہ، او جیہڑے ہستیاں گئے ویران کر کر۔ او سکندر جیہے نہیں رہے قصور مندا، فتح جنوب شمال ہندوستان کر کر۔ واہ، کیا بات ہے، کیا بات۔ اگے فیر لکھیو نے کہ کشف قبراں دا دوستو نہیں مینوں، ایہہ گل خود میرے خیال دی اے۔ کشف قبراں دا سجنو نہیں مینوں، ایہہ گل خود میرے خیال دی اے۔ تے مرنا یاد ہے جس انسان تائیں، گل اوس دی مویاں دے نال دی اے۔ واہ۔ اوہو ہی جاندا اے جیہڑا جائے اوتھے، او مینوں خبر کی اوہناں دے حال دی اے۔ قصور مند سنی سنائی تے پیا کردا، پر اصل گل قرآن چوں بھالدی اے۔